وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی مکرم نے اس دین حق دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے. دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے. صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ رب رحمان نے اپنے پیارے محبوب آخر الزمان پیغمبر میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جانثار، آپ دے پیروکار، آپ دے جانا نچھاور کرنے والے صحابہ دی عظمت اور آپ دی شان دا تذکرہ فرمایا. 1,44,000 صحابہ کرام سارے ہی بڑی عظمت والے، بڑی شان تے بڑے مقام والے، ہر خوشبو مختلف قسمہ دی، مختلف قسم دے جی میں پھولاں دی خوشبو ہوندی ہے. میرے نبی دے جان ساراں وچوں کسے دا بھی تذکرہ پڑھ لو، اونا دا ایمان، اونا دا میرے محبوب نال پیار
اللہ دی توحید نال عقیدت ہر صحابی دے وچوں نمایاں ہی نظر آئے گی۔ اور محرم دے اندر ایک مخصوص طبقہ صحابہ تے بڑی تبرہ بازی کرتا ہے، اس واسطے اہل ایمان دا صحابہ نال محبت کرنے والیاں دا بھی یہ حق بنتا ہے کہ صحابہ دی عظمت دا تذکرہ کیتا جائے، صحابہ دی شان دا تذکرہ کیتا جائے۔ میرے نبی دے او یار، میرے پیغمبر دے فداکار، ایک عام بندہ اود پہاڑ جنہ سونا اللہ دے رستے دے اندر صدقہ کرے، نبی دا یار 1 کلو جوں رب دے رستے دے اندر صدقہ کرے، او دے اود پہاڑ سونے نالوں زیادہ فائدہ دے گا۔ کتنا بڑا اجر و ثواب ہے، کتھے احد پہاڑ، اللہ تعالیٰ سارے نو مدینے لے جائے، اور مسجد نبوی دے باب الفہد گیٹ تو بندہ جدوں نکلدا ہے، سامنے ہی احد پہاڑ ہے جہدے نال میرے محبوب پیار کریا کر دے۔ اتنا سونا کوئی اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کرے، صحابی 1 کلو جوں ہی دے دے نا، 1 مٹھی جوواں دی بھر کے دے دے، او دے نالوں بہتر ہے۔ کتنی بڑی شان، کتنا بڑا مقام اللہ پاک نے اپنے نبی دے جان سارا نو عطا فرمایا ہے۔ اور پھر جتنے بھی صحابہ تو علاوہ کائنات دے اندر مسلمان نے، چاہے پہلے نبیاں دیاں امتاں گزر گیاں، آخر الزمان پیغمبر دی امت جیدے وچ اسی سارے شامل ہاں، اسی نماز پڑھنے ہاں کنوں راضی کرنے واسطے، سارے بولو کنوں راضی کرنے واسطے؟ اللہ نو راضی کرنے واسطے۔ اسی نوافل ادا کرنے ہاں اللہ نو راضی کرنے واسطے، بیت اللہ دا حج کرنے ہاں رحمان نو راضی کرنے واسطے، عمرہ کرنے واسطے جانے ہاں اللہ راضی ہو جائے، کسے یتیم دے سر تے ہاتھ پھیرنے ہاں محبت دے نال، دل دے اندر مقصد ہوئیے اللہ راضی ہو جائے، صدقہ خیرات کرنے ہاں دل دے اندر ہوئی مقصد ہے اللہ راضی ہو جائے۔ اسی جناب ہر نیکی دا عمل، ہر نیک کم اسے نیت نال کرنے اللہ ماشاءاللہ کہ ساڈے تے ساڈا رحمان راضی ہو جائے، اللہ راضی ہو جائے۔ اور یہ سب کچھ کرن تو بعد کسے بندے دے کول کوئی گارنٹی نہیں کہ میرے تے میرا اللہ راضی ہے، حسن ظن ہو سکتا ہے، کیونکہ اچھی امید انسان نو کرنی چاہیے، اچھی امید رکھنی چاہیے۔ ساڈا حسن ظن نے اسی جمعہ پڑھن آیا ساڈے تے رب راضی ہوئے گا، گارنٹی کوئی نہیں۔ کائنات دے اندر چاہے کوئی جتنا بڑا گدی نشین ہوئے، کسے بھی فرقے مذہب دے نال تعلق رکھنے والا ہوئے، جناب بڑے لکھاں دے نال او دے مریدین ہون، گارنٹی کوئی نہیں کہ علی حجویری رحمت اللہ علیہ تے رب راضی ہے، امام بری سرکار تے رب راضی ہے، سلطان باہو رحمت اللہ علیہ تے رب راضی ہے، جتنے جناب بڑے بڑے بزرگ اولیاء گزرے نے، کسے دے بارے کوئی گارنٹی نہیں کہ انہاں تے ہر حال دے اندر رب راضی ہے، لیکن ساڈا حسن ظن ہے کہ جنہاں نے اللہ دے دین نال پیار کیتا ہے، اللہ تعالیٰ دے رسول نال محبت کیتی ہے، اللہ انہاں تے راضی ہوئے گا۔ اور یارو اس کائنات دے اندر اللہ نے اگر گارنٹیاں دتیاں نے نا تے صرف آمنہ دے لال محمد دے جان سارا نو عطا فرمائیاں نے، کہ اللہ پاک نے کہہ دیتا کہ میرے محبوب میں تو اڈے جان سارا تے راضی ہو گیا، رضی اللہ عنہم ورضوا عنہ،
اے میرے تے راضی نے، میں انہاں تے راضی ہاں۔ اور پھر اللہ پاک نے بڑیاں شاناں بڑیاں عظمتاں عطا فرمائیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ دے اندر، مدینہ شہر دے اندر، مسجد نبوی دے اندر اس طرح صحابہ تشریف فرما نے، میرے آقا مشورہ کر رہے نے صحابہ دے نال، بھئی کفار نال جنگ باہر جا کے کرنی ہے، تہاڈا کی ارادہ ہے؟ مشورہ دیو۔ ایک نبی دا جانثار مہاجر اٹھدا ہے، کہندا سونیا جتھے حکم کرو گے جانا وار دیاں گے، تن من دھن قربان کر دیاں گے۔ میرے آقا پھر اعلان کیتا بھئی ہور کوئی مشورہ دیو، ہور اٹھے۔ پھر میرے آقا فرماندے نے، پھر انصار اٹھے۔ انصار کہندے نے سونیا اسی سمجھ گئے ہاں تسی چاہندے ہو کہ انصاریاں دے وچوں کوئی اٹھے، مہاجر تے اگے ساڈے نال لٹے پٹے آئے نے، انہاں دا تے جینا مرنا ہی ساڈے نال ہے۔ سونیا اسی موسیٰ دی فوج ورگے نہیں، جویں موسیٰ علیہ الصلوۃ والسلام، تسی اکثر علماء دے کولوں مسائل سن دے رہندے ہو کہ جدوں موسیٰ علیہ الصلوۃ والسلام اپنی قوم نو لے کے باہر نکلے، اجے باہر آئے نے تے کہندے نے موسیٰ پیاس بڑی لگی ہے، کتھوں گھروں کڈے ہی لیا کے چٹیل میدانہ دے اندر پریشان کیتے ہی۔ موسیٰ علیہ السلام نے اپنا سوٹا اپنا سا پتھر تے ماریا، 12 قبیلے سن، اللہ نے اپنی رحمت نال 12 چشمے جاری کر دیتے، اور کہندے نے موسیٰ بھوک بڑی لگی ہے، پریشان ہو گئے ہاں، کدھر بھوکاں دے اندر مار چھڑے ہی، یہ تو روٹی کوئی نہیں لبدی، ادھروں فرعون دیاں فوجاں پیچھے چڑھیاں نے۔ جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، اللہ نے آسمان تو من سلوا اتار دیتا، مٹھی تے نمکین چیز تیار شدہ کھانا آ رہا ہے۔ چاند دن کھان تو بعد، بڑی نشکری قوم سی، چاند دن کھان تو بعد کہندے نے موسیٰ اسی تے اے نہیں کھا سکتے، اسی اک گئے ہاں، ساڈے کولوں من سلوا نہیں روز کھادا جاندا۔ جناب موسیٰ علیہ السلام کہندے نے یا اللہ کیڑی قوم دے واہ پا چھڑے، اے ہنے ہی دریا دے وچوں نکل کے آئے ہیں، 12 سڑکاں بنیاں نے تے سارے فرعون دے ساتھی تے فرعون غرق ہو گئے ہیں تے باہر جے آئی ہیں تے پانی منگن لگ پے نے، من سلوا کھا کے اک گئے نے۔ اللہ نے فرمایا ہے میرے موسیٰ کلیم اللہ، اے ایک بستی ہے، اس بستی دے اندر جاؤ، جا کے انہاں نال مقابلہ کرو، اے آندے نے اسی دال کھانی ہے، من بقلیہا و کسائہا و فومہا و عدسہا، قرآن دا پہلا پارا سورہ بقرہ دے اندر کہندے نے اسی گنڈے کھانے نے، داڑاں کھانیاں نے، ساگ کھانا ہے، ساڈے کولوں اے نہیں کھادا جانا من سلوا۔ اللہ فرماندے نے موسیٰ اے سامنے ایک بستی نظر آ رہی ہے، انہاں نال جا کے مقابلہ کرو، میں تانوں فتح عطا کر دیاں گا۔ گارنٹیاں کون دے رہے ہیں؟ اللہ۔ تے جدوں میرا رب گارنٹی دے بھی تانوں فتح ہی فتح ہے، او دے اندر پھر کوئی شک نہیں ہونا چاہیے۔ موسیٰ علیہ السلام فرماندے نے چلو بھائی چلیے جا کے انہوں نے مقابلہ کریے، جے ساگ ہی کھانا ہے نا تے آپاں جیت جا کے فتح ہو جائے گی، کو تے کھیتی باڑی کریں گے، کھایا جے ساگ پھر تے گنڈے کھایا جے۔ پتہ کی کہندے نے؟ کہندے نے موسیٰ تو تے تیرا رب جا کے لڑو، اسی اینی جوگے نہیں، اسی تے دودھ پین والے مجنوں من سلوے کھان والے، تو تے تیرا رب جا کے مقابلہ کرو تے جدوں کم بن جائے تے واہ سانوں مار لیا جے۔ ہائے ہائے، آج بھی کئی بڑے دودھ پین والے مجنوں، کئی کھیرا کھان والے مجنوں دین دے واسطے ضرورت پہ جائے تے جناب سب تو پیچھے مشورے بڑے کہ مسجد دے اندر اے کر دیو، مدرسے اندر اے کر دیو، بڑی مشاورت، بڑا اگے اگے تعاون دی واری آئے، سارے نالوں پیچھے اونج جناب بڑیاں گلاں، دشمن نہ مقابلہ ہوئے تے سب نالوں پیچھے۔ او انصار کہندے نے سونیا موسیٰ دیاں فوجاں ورگے نہیں، اسیں تے آمنہ دے لال محمد دا کلمہ پڑھے ہے، اے سونیا موسیٰ دیاں فوجیاں واکوں جواب نہیں دیاں گے، بلکہ تواڈا کم حکم کرنا ہے، تواڈا کم اشارہ کرنا ہے،
سونے کہو گے تے اگ دے اندر چھالا مار دیاں گے، سونے کہو گے تے دریا دے اندر چھالا مار دیاں گے۔ موسیٰ دے ساتھیاں ترام اے محبوبہ سین اے نہیں کہاں گے توں تے تواڈا رب جا کے لڑو، تسی تے تواڈا پروردگار لڑے، بلکہ سونیا اشارہ کرو تن من دھن قربان کر دیاں گے، بیوی بچے قربان کر دیاں گے۔ ایویں نہیں اللہ پاک نے اعلان کر کے فرمایا، اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ دنیا تے کسے دا امتحان لیندہ ہے، آج دا جناب پرنسپل پروفیسر بڑے بڑے ڈاکٹر کوئی امریکہ دے اندر لندن دے اندر فلان جگہ تے جا کے امتحان دین دے نے، دنیا دے بڑے بڑے جناب انٹیلیجنٹ بندے امتحان لیندے نے۔ میرے نبی دے یار نے، میرے نبی دے پروانے نے، انہاں دا امتحان خود رب رحمان نے لے آئے، انہاں دا امتحان لین والا میرا اللہ ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ فرماندے نے اسی انہاں دا امتحان لے آئے، اسی انہاں دے دلانوں پڑھ لے آئے۔ اے میرے نبی اپنے ساتھیاں واسطے اعلان کر دے لہم مغفرۃ واجر عظیم۔ اے میرے نبی دے جانشار نے، اے میرے نبی دے پروانے، اے میرے نبی دے جانا وارنے والے، اللہ دا قرآن انہاں دیاں عظمتاں بیان کر رہے ہیں، اللہ دا قرآن انہاں دیاں شاناں بیان کر رہے ہیں۔ آئیے رب دا قرآن کی اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا سجدا یبتغون فضلا من اللہ فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظیما۔ اللہ دے نبی دے یارہ دیاں صفتاں قرآن بیان کر رہے ہیں، اللہ دے نبی پاک دے صحابہ اللہ فرماندے نے آپس دے اندر پیار کرنے والے، اسی سے آپس دے اندر دلہ دے اندر بغض ہے، لیکن میرے نبی دے یارہ دیاں صفتاں سن آپس دے اندر بڑا پیار کر دے، کافران واسے بڑے سخصان ہیں۔ پھر امنہ دیاں صفتاں کی نے سیماہم فی وجوہہم من اثر السجود، رات نو سجدیاں دے اندر پہ کے اپنے رب دے سامنے روندے نے، رات نو اپنا سر سجدے دے اندر رکھ لیندے نے، اپنے اللہ دے سامنے گڑ گڑاندے نے، اپنے اللہ دا فضل تلاش کر دے نے، اپنے رب دا فضل لب دے نے، سجدیاں دے اندر گر جاندے نے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، سجدیاں دے اندر پہ پہ کے اپنے رب دی حمد و ثنا بیان کر دینے۔ اے میرے نبیہ توڑیاں یارہ دیاں صفتاں نے، اے جناب ہر ویلے میرا فضل تلاش کر دینے، اسی بھی انہاں نال وعدہ کر لیا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات، او مومن جڑے نیک عمل کر دینے، منہم مغفرۃ وَأَجْرًا
عظیما اسی انہاں واسطے اجر عظیم لکھ چھڑے ہیں انہاں نو معاف کر چھڑے ہیں انہاں نو اجر عظیم عطا کر دیتا ہے کائنات دے اندر اگر اللہ نے گارنٹیاں دیتی ہیں تو میرے پیغمبر دے جان سارا نو عطا کیتی ہیں باقی سارے تے حسن زانے لیکن میرے پیغمبر دے جان سار صرف ایتھے ہی بس نہیں اجے نواں نواں اسلام پھیر رہے ہیں تے میرے آقا انج کر کے کفار دے نال میٹنگ کر رہے ہیں بڑے بڑے کفار دے سردار تے چودھری نبی پاک دے اردا گرد بیٹھے نے تے میرے نبی دا پروانہ جڑا اکھاں تو نبی نے تے چھوٹا جہا مدرہ جہا قادے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نو اے آ رہے نے میرے نبی وال بڑے بڑے چودھری نے میرے محبوب دے کول بیٹھے نے تے میرے آقا ویندے نے عبداللہ بن ام مکتوم آ رہے ہیں آ کے مسئلہ پوچھ دے تے میرے آقا نے تھوڑی جی متھے تے تیوڑی پائی اپنا چہرہ پھیر لیا ناراضگی دا اظہار کیتا کیونکہ چودھری کہندے سن کہ تواڈے جڑے یار نے انہاں دے پیر ننگے اے کنڈے لگے پھٹے پرانے لباس کو ساڈے ورگے چودھری ہون تے میرے آقا دی بھی خواہش سی چلو کوئی امیر بندے بھی آ جان نا جی میں میرے نبی نے عمر نو منگ کے لیا کہ امیر لوگ سردار لوگ اگر دائرہ اسلام دے اندر آن گے تے اسلام نو فائدہ ہوئے گا ادھروں میرے نبی دا قریب جہا صحابی عبداللہ بن ام مکتوم انج کر کے میرے پیغمبر دے کول آمدے نے میرے آقا نے متھے تے تیوڑی پائی ہے اللہ نو نبی نہ صحابی اے دے بارے ناراضگی دا اظہار میرے اللہ نو پسند نہیں آیا میرے رب نو پسند نہیں آیا اللہ نے قرآن دی سورت ایک نازل فرما چھڑی اللہ فرماندے نے عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکری اما من استغنا فانت له تصدی اے میرے نبی نہ ماڑا جا صحابی آیا ہے تسی اپنے متھے تے تیوڑی پا لئیے نینو اے تیوڑی پسند نہیں آئی تہاڈی پیشانی تے سلوٹ پسند نہیں آئی اے سارے اسلام لے آن تے پاویں لے آن پاویں مسلمان ہون تے پاویں نہ ہون لیکن نبی نہ صحابی اے دے بارے ناراضگی کرنا میں رب نو پسند نہیں جے میں رب دے کولوں گوارا نہیں جے دنیا دے لوگوں نبی نہ صحابی دے بارے ناراضگی رب نو پسند نہ آئے تے جیڑا بندہ سارے صحابہ دے بارے او جیت صحابہ دے بارے بکواس کرے میرا رب کیویں او پسند کر سکدا ہے میرا رب کیویں گوارا کر سکدا ہے اوے انہاں دے بارے تے قرآن اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا میں اپنے نبی دے یاراں تے راضی ہاں میں اپنے پیغمبر دے فداکاراں تے راضی ہاں میں انہاں تے خوش ہاں اللہ دا قرآن ایک اور مقام تے اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ
مغفرۃ واجر عظیم۔ میں اپنے نبی دیاں یاراں تے راضی ہاں، میں انہاں تے راضی ہاں، اے میرے تے راضی نے، میں انہاں تے راضی ہاں، اے میرے تے راضی نے، اے او میرے نبی دے جان سار نے، اے او میرے نبی دے فداکار نے، انہاں پیار کر دے میرے پیغمبر دے نال، میرے پیغمبر انج کر کے اپنا تھوک سٹ دے، اے تھوک زمین تے نہ گرن دے، میرے آقا وضو کر دے، وضو دے قطرے زمین تے نہ ڈگن دے، جنوں مل جاندا پانی ٹھیک ہے، او دوجے دا ہاتھ اپنے جسم تے مل لیندا۔ او عروہ چکوی جڑا آیا سی قریش دا سفیر بن کے کی ویندا، میرے آقا وضو کر رہے نے، اے وضو دے قطرے نہیں ڈگن دیندے، تھوک سٹ دینے، میرے نبی دے جانے سارے تھوک زمین تے نہیں گرن دیندے۔ اے عروہ سقفی واپس جاندہ ہے مکے دے اندر، مکے والے کہندے نے او کی ویکھ کے آئے ہیں؟ عروہ سقفی کہندہ میں کیسر و کسرا دے بادشاہاں دے درباراں چ بھی گیا، کیونکہ سفیر بن کے جاندے سن، میں بڑے بڑے بادشاہاں کول گیا، پر جویں دے جانے سار میں محمد دے ویکھے نے کائنات اندر کسے دے نہیں ویکھے صلی اللہ علیہ وسلم۔ مکے والے کہندے نے بھی کیویں دے جانے سار نے؟ تے عروہ سقفی کہندا کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، اور زمانے چو ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد یاران ڈٹھا، وضو قطرے گردے پاج پاج کے پکڑن، وضو قطرے گردے پاج پاج کے پکڑن، محبت نال مل دے رخ ساران ڈٹھا، او گرے نہ تھوک دی ایک چھٹ زمین اتے، انج کر کے عروہ سقفی کہہ رہے ہیں اوہ تھوک دی چھٹ زمین تے نہیں گرن دیندے، وضو دے قطرے زمین تے نہیں گرن دیندے، او اپنے نبی دے نال لڑائیاں کیویں گوارا کرن گے؟ عروہ سقفی کہندا میں ویکھیا انج کر کے انہاں دے پیٹاں تے کپڑے بھی پھٹے ہوئے نے، انج کر کے انہاں دے کپڑے پھٹے نے، پیراں دے اندر جتیاں کوئی نہیں، پیراں دے اندر جتیاں کوئی نہیں، انج کر کے جناب ننگے بدن تے کہن والا کہندا پیروں ننگے تے ڈڈوں بھکھے، اوے بدن دوالے لیران، اوے پیروں ننگے تے ڈڈوں بھکھے، اوے بدن دوالے لیران، ایسے نال نبی دے اوے دوڑے جاون، او کارن جنگ شریران، بھوک لگے تے پتر درختان، اے میرے نبی دے یار نے جدو بھوک لگ دیئے تے درختان دے پتے کھام دینے، بھوک لگے تے پتر درختان نال شتابی کھام دے، پر جدو ویکھن سونے نبی نو تے سارے دکھ پل جان دے۔ عروہ سقفی کہندے نے میں بڑے بڑے درباراں دے اندر گیا، پر انج دے فداکار میں نہیں جے ویکھے، تے جیڑا جنگ دا ارادہ کر دے انہوں ملتوی کر دے ہو، جیڑے تھوک دی چھٹ زمین تے نہیں ڈگن دیندے وہ اپنے نبی دیاں گستاخیاں کیویں برداشت کرن گے؟ وہ اپنے نبی نال کسے دی لڑائی کیویں برداشت کرن گے؟ ہائے ہائے، جنہاں نے اپنے بیوی بچے چھڑ دیتے، اپنے مال و دولت چھڑ دیتا، آئے نا جدو مکے دے وچوں ہجرت کر کے میرے نبی دے جان سار لٹے پٹے، اللہ دی قسم کائنات ایسی محبت دا، ایسی محبت دی مثال نہیں ملدی جویں میرے نبی دے یاراں دی محبتاں دیاں مثالاں نے۔ مدینے اندر آئے، میرے پیغمبر نے نا جوڑے بنا چھڑے، ایک انصار تے ایک مہاجر، تے کچھ انصار ایسے سن
جنہاں نے کمال کر چھڑیا. کہندے نے سونیا میرے کول کھجوراں دے 2 باغ نے. باغ کھجوراں نہیں، باغ نے کھجوراں دے. سونیا ایک میں رکھ لینا، ایک میں اپنے ویر مہاجر نو دے دینا. ہے کوئی کائنات دے اندر ایسا؟ ایتھے تے کھجور کوئی نہیں دیندا، باغ تے بڑی دور دی بات ہے. دوسرا اٹھیا کہندا ہے سونیا میریاں 2 بیویاں نے، ایک نو طلاق دے دینا، او دی عدت پوری ہوئے گی، اے نکاح کر کے اپنا گھر بنا لوے. ہے کوئی کائنات کے اندر ایسا جیڑا اپنی بیوی نو طلاق دے وے؟ ایک قربانیاں دیتیاں نے تے میرے نبی دے جان سارا نے عطا کیتیاں نے. ایک قربانیاں کر دیتیاں نے تے نبی دے فداکاراں نے دیتیاں نے. ایویں نہیں انہاں دے بارے قرآن کہہ رہا. اللہ فرماندے نے قد افلح المؤمنون، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اے میرے نبی دے جانے سارنے، نمازاں پڑھنے والے، زکاتاں دین والے، امانتاں دے اندر خیانتاں نہیں کر دے، اپنی شرمگاواں دیاں حفاظتاں کرنے والے، دن رات اپنے اللہ دے سامنے چکن والے، اے وہ میرے نبی دے یار نے، اے وہ میرے نبی دے فداکار نے. اور جنہ دی عظمتاں اینیاں نے. اللہ فرما دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. میرے نبی دا ایک پروانہ میرے آقا فرماندے نے یار میرا مہمان آیا ہے اینو کر لے جا کے اینو کھانا کھلا دے. ایتھے تے مہمان آیا ہوئے نا تے بندے لک دے پھر دے مسجد دے مہمان نو کتے کھانا نہ کھلانا پہ جائے. حالانکہ میرے محبوب نے مدینے دے اندر جڑا پہلا آواز کیتا سی نا افس السلام وَعَطِعِمُ الطَّعَامِ، سلام نو عام کرو، ایک دوجے نو کھانا کھلایا کرو. اللہ محبتہ پیدا کر دیتا ہے. پھر مہمان تے اللہ دی رحمت ہویا کر دینے. میرے آقا فرمان دینے جا کے نو کھانا کھلا دے. ایک کر جاندے تے کہندہ ہے اللہ والیے اے میرے نبی دا مہمان آیا ہے، ہائے ہائے اینو کھانا کھلانا ہے. وہ اللہ والی بھی بڑی نیک سی، اللہ ماشاءاللہ نہیں تے آج کل دی انہوں نے کہنا سی آپ کھان نو لبدا نہیں.
مہمان لے آیا تے کہندی ہے میں بچیاں واسطے روٹی رکھی ہے، گھر کھان نو کچھ نہیں، بچیاں واسطے کھانا رکھے ہے۔ اے میرے نبی دا پروانے، اے میرے نبی دا جانے سارے، کہندہ اللہ والیے انج کر بچیاں نو سلا دے، کھانا مہمان نو کھلانے ہو سکتا ہے رب راضی ہو جائے تے اللہ اپنی جنت دا داخلہ نصیب کر دے وے۔ ہے کوئی کائنات تے ایسا؟ وہ بیوی بڑی کرما والی، انہیں تھاپڑ تھوپڑ کے نا بچیاں نو بھکھے ہی سلا چھڑے۔ پوچھنا اس ماں دے کولوں جس ماں نو اپنے بچیاں نو کھلان واسطے کھانا کوئی نہیں، جڑے خودکشیاں کرن تے مجبور ہو جان، انہیں بچے سلا دیتے نے۔ تے ہن عرب دا رواج اے وے کہ جدو مہمان آندا سی نا تو میزبان نو کہندا سی میرے نال بیٹھ کے کھا، تے کھانا تھوڑا ہے، ایک بندے دا کھانا ہے۔ واہ نبی دیا پروانیاں میں تیری عظمت دے قربان جاواں، میں تیری شان دے قربان جاواں۔ بیوی نو کہندے نے اللہ والیے انج کریں جدو مہمان میرے نال بوے نا وہ دے کے کھانا رکھی انہیں مینوں سدنا ہے تے اے نہ ہوئے بھی میں مجبور ہو جاواں کھان تے نبی دا مہمان کتے بھکھا نہ رہ جائے۔ انج کری مین سوچ چک دیویں۔ ہن اودوں مین سوچ اج کل دے بریکر تھوڑی لگے سن، انہیں آکھیا جڑا دیوا ہے نا اے بہانے نہ کتے پلو شلو مار کے دیوا بجھا چھڈی، میں اوویں ہی منہ ہلاندا رہواں گا، مہمان نو پتہ لگے گا میں کھانا نال ہی کھا رہا ہاں۔ ہائے انج آمنے سامنے بہ گیا کھانا کھان۔ اے اللہ والی بہانے دے نال دیا بجھا دیتا ہے تے مہمان نو انج محسوس ہو رہے ہے کہ میرے نال میزبان بھی کھانا کھا رہے ہے، پیٹ پر کے کھانا کھادا ہے مہمان نے، کھانا کھا لیا ہے تے ادھروں جناب جدو مہمان ٹر جاندہ ہے کوئی بات نہیں، توجہ میری طرف، مہمان چلے جاندہ ہے تے کی ہوندہ ہے ادھروں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آسمان تو وحی آ جاندی ہے۔ اللہ نو ادا ایڈی پسند آئی، اللہ نو میرے نبی دی ادا نہیں پسند آئی ہے، اللہ نے آسمان تو قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر چھڑے آئے۔ ہے کوئی کائنات دے اندر ایسا؟ اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، او جڑی اپنی ضرورت ہون دے باوجود دوجیاں نو ترجیح دیندے نے، میں اللہ انہاں واسطے جنتاں دے اعلان کر دینا وا۔ ہے کوئی ایسا جڑا بچیاں نو بھی سوا چھڈے آپ بھی نہ کھاوے؟ اے شانہ ملیاں نے تے میرے نبی دے جان سارا نو ملیاں نے، اے اداواں نے تے میرے پیغمبر دے جان سارا دے اندر نے، جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کہ اگر کامیابیاں چاہتے ہو، اے قرآن دی اس آیت دا ترجمہ ذرا غور کرو، اللہ فرماندے نے اگر کامیابیاں چاہتے ہو تو اڈا ایمان انج ہونا چاہیے جی میں محمد دے یاراں دا ایمان ہے، تو اڈی نماز ایسی ہوئے جی میں میرے نبی دے جانے سارا دی نماز ہے، تو اڈے عمال ایسے ہونے چاہیے نے جی میں میرے نبی دے جانے سارا دے عمال نے۔ اللہ پاک نے میرے نبی دے یاراں دے ایمان نو تو اڈے واسطے مثال بنا چھڑے آئے، آئیے میرے پیغمبر دے جانے سار نے، اے میرے پیغمبر دے فداکار نے، پھر جنہ دے بارے اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
اے میرے نبی دیو یارو تانوں میں اپنی جماعت کہہ دیتا ہے اولئک حزب اللہ. کوئی جناب کسے ملک دی جماعت ہے, کوئی کسے دی جماعت ہے, کوئی کسے جناب دی جماعت ہے, کوئی کسے دی گدی نشینہ دی جماعت ہے, لیکن میرے نبی دے یار نے اللہ فرماندے نے اے میرے محبوبہ اعلان کر دے, اے میرے جان سارا تے پارے اعلان کر دے, میں انہاں نو شاناں دتیاں نے, انہاں نو میں اپنی جماعت بنایا ہے. اوے شاناں کیویں نہ ملن میرے پیغمبر دے جان سار نے, اے میرے پیغمبر دے فداکار نے, جنہاں دا مدرسہ مسجد نبوی دے اندر, جنہاں دا مدرسہ جنہاں دی درسگاہ مسجد نبوی دے اندر, تے جنہاں دے استاد آمنہ دے لال ہونے. آج جیسے استاد بھی بڑی عظمت والے, استاد تے ہمیشہ شان والا ہوندہ ہے, لیکن انہاں دی عظمت دے کیا کہنے جنہاں دے استاد رب العالمین نے تیرا میرا نصاب بندہ ہے, پنجاب بورڈ دی طرفوں بندہ ہے, وفاق دی طرفوں بندہ ہے, امریکہ دیا یونیورسٹیاں دا نصاب بندہ ہے, لیکن میرے نبی دے یار نے, میرے نبی دے جان سار نے, اے میرے نبی دے فداکار نے جنہ دا نصاب آیا ہے تے آسمان تو آیا ہے. جنہ دا نصاب اللہ نے 3 پاریاں دی چٹھی دی صورت دے اندر, استاد بھی آلہ, درسگاہ بھی آلہ, تے نصاب بھی آلہ. اے شانہ ملیاں نے میرے نبی دے جانے سارا نو ملیاں نے. نبی دے سارے جانے ساری بڑے سونے نے, کیوں بھی سونے ہیں کہ نہیں. وہ کسی نے بڑا پیارے انداز نال ترجمہ کیتا ہے کہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے, اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے, سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے, اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے, سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے, اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. اے پہلے پہلے منیا تے بن گیا صدیق, اے پہلے پہلے منیا بن گیا صدیق. اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق, غارت مزار والے پیار بڑے سونے ہیں, اے غارت مزار والے پیار بڑے سونے ہیں. اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں. اے عمر آیا عمر نو جان دی خدائی ہے, اوے عمر نو ساری خدائی جان دی کہ نہیں. او جتھوں عمر لنگ جائے شیطان رستہ چھڑ جاندہ ہے. اوے عمر آیا عمر نو جان دی خدائی ہے. اوے آمنہ دا لال جیدہ بڑے جوائی ہے. اوے حضرت حفصہ اوے آمنہ دا لال جیدہ بڑے جوائی ہے. اوے عمر جرار دے وقار بڑے سونے ہیں. اوے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں. اے شان میں سناواں کیڑی کیڑی عثمان دی, اے شان میں سناواں کیڑی کیڑی عثمان دی. اے دوہر دماد سائیں دے ابن عفان دی, اے جنتی وپاری دے وپار بڑے سونے ہیں. اے سونے سائیں دے, اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں. اوے قاری قرآن علی مومنہ دا پیرے, اوے قاری قرآن علی اوے مومنہ دا پیرے. ایک خاص طبقہ کے اندر صرف وسیل علی نو منن والے ہیں. اوے قاری قرآن جیڑا مومنہ دا پیرے. اوے خیبر دا فاتح ہے تے مدنی دا ویرے. اوے فاتح دا خیبر, اے فاتح خیبر ہے تے مدنی دا ویر. حسن و حسین دے قرار
بڑے سونے ہیں، سونے نے حضور سمدے یار بڑے سونے ہیں، سارے میرے نبی دے جانے سار، میرے پیغمبر دے فدا کار، سارے بڑی عظمتاں والے، سارے بڑی شاناں والے، جنہ دے بارے قرآن اعلان کر کے کہہ رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، لَقَدْ رَضِيَ اللَّهُ، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، اے میرے نبی دے یار نے میں جنہ تے راضی ہو گیا، میں جنہ تے جناب راضی ہوں، دنیا تے بھی راضی، آخرت دے اندر بھی راضی، والسابقون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اعد لہم جنات جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ میرا دل کردہ سی کہ دوبارہ ملاقات ہونی ہے کوئی کیاں بھائیاں دنہ بعد مہینے بعد، زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھیا جائے، اللہ تعالیٰ سارا نو بھی مکے لے جائے، اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے، کیونکہ ساڈا تے ایمان ہے میں بلبل شہر مدینے دی کی کرنی باغ بہارانو، او مدینہ شہر جتھے میرے نبی دے یاراں دیاں تلیاں لگیاں نے، میں بلبل شہر مدینے دی کی کرنی باغ بہارانو، جات نظر کرم دیم رب کی تیم اڈا طیبات گلزارانو، پہلے کعبۃ اللہ جاوانگا، اللہ تعالیٰ سارے نو بھی مکے لے جائے، پہلے کعبۃ اللہ جاوانگا، رو رو کے رب نو مناوانگا، پہلے کعبۃ اللہ جاوانگا، رو رو کے رب نو مناوانگا، زندگی دے پاپ بخشواوانگا، ویکھاں شہر مکے دے بازارانو، بندہ جاندہ مکے جاندہ مکے تو مدینے جاندہ اور پھر کرم تیاری مدینے دی، اور پھر کرم تیاری مدینے دی، اگ بجھ جائے سڑ دے سینے دی، اور پھر کرم تیاری مدینے دی، اگ بجھ جائے سڑ دے سینے دی، اور دلوں حسد بغض تے کینے دی، جدوں ویکھاں میں باغ نجارانو، جدوں شہر مدینے وچ وڑ جاں گویا جہاز محمدی تے چڑھ جاں، جدوں بندہ مدینے داخل ہوندا ہے، نبی دے یاراں دیاں 10,000 صحابہ دیاں قبراں بقیع الغرقد قبرستان دے اندر جتھے میرے نبی دا یار عثمان بھی لیٹے ہیں، گنبد خضرا دے سائے تھلے اللہ نے شانہ دیتیاں نے تے آمینہ دے لال محمد دے یاران و عطا کیتیاں نے، نبی دے جان ساران و عطا کیتیاں نے، نبی دے جسم جان سار دا بھی تذکرہ کرو، وہی سب تو آلہ، لیکن کئیاں نو اللہ نے انہیاں شانہ عطا کر چھڑیاں، انہاں مقام عطا کیتا ہے۔ اور یارو دنیا تو تے ایک نہ ایک دن اپا چلے ہی جانا ہے، کیوں بھی جانا ہے کہ نہیں جانا؟ دعا کرو اللہ بقیع قبرستان دے اندر اللہ نبی دے یاراں والی جگہ دے چھڑے، اللہ مدینے عثمان دے گوانڈی جگہ عطا کر دے، اللہ دی قسم ہے مشکل کوئی نہیں۔ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ
ਧਮਾਕਾ ਲਛਮਣ ਸਿੰਘ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ ਹੋਇਆ, ਅੱਲਾ ਨੇ ਜਗ੍ਹਾ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਦੇ ਅੰਦਰ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ। ਇਹ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਬੈਠੇ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਚਲੋ ਦੁਨੀਆ ਤੇ ਗੁਜ਼ਰ ਹੀ ਜਾਣੀ ਹੈ, अल्लाह कल क़यामत दे दिन सिद्दीक दा साथ अता कर दी। अल्लाह कल मैदाने महशर दे अंदर नबी दे यारां दा साथ दे दई। ऐ मेरे नबी दे जाने सार ने ओ दुनिया तो ते चले जाना है। मेरे आका मैदाने जंग दे अंदर ने, मेरे नबी दा जवान, मेरे नबी दा परवाना, मेरे नबी दा जाने सार हजरत अम्मारा रज़ी अल्लाह तआला अन्हु, इंज मेरे नबी दा सिपाही है, मेरे नबी दा फौजी है। ओ यारो अल्लाह पाक ने मैदाने जिहाद दे अंदर इन्नियां कुव्वतां अता कीतियां ने, इन्ना जज्बा अता कीता। और कदी कल्लियां बह के सोचिया कर कि जो मेरे आका कमांडर इन चीफ होणगे, मेरे आका अलैहि सलातो वसलाम सिपाही सालार होणगे, पिछे मेरे नबी दे यार होणगे, उत्थे दुश्मन बच सकदा, उत्थे मेरे नबी दे जानिसार पिछा मुड़ सकदे? ओए नहीं, मेरे पैगंबर दा साथी अम्मार है, जंग खत्म हो जाती है। मेरे आका जी करके शुहदा दियां मैतां कट्ठियां कीतियां जा रही ने, एक पास्यों सिसकियां दियां आवाज़ां आ रही ने, जिवें बंदा करांदा है ना, आखिरी हिचकियां बंदा लैंदा है। मेरे नबी दे यार वेंदे ने ते अम्मारा इंज करके पत्थर दी ओट दे नाल जिंदगी दियां आखिरी शामां पूरियां पिया करदा है। और कदी सोचिया कर मर जाना है, मर जाना है, दुनिया तो चले जाना है। ऐ जनाब मेरे नबी दा यार पुछदा है अम्मारा दस तेरी तमन्ना की है? ऐ वेख मेरे नबी दा परवाना है ते कहंदा यार परवाना कहना मेरी तमन्ना है वे कि मैं दुनिया तो जा रहा। इंज कर नबी पाक नू वेख किथे ने ते नबी पाक नू दस दे, मेरे नबी नू कह दे अम्मारा जा रहे हैं, आमिना ते लाल मेरे कोल आ जान, मैं अपना सर नबी दियां कदमां ते रख देवां, मैं अपना सर नबी दियां कदमां ते रख देवां, क्योंकि एक ना एक दिन ते जाना ही जाना। ओए मुक्के जदों साते ओ मिट्टी दा मैं होना है, बह के मेरे कोल फिर सारे ने रोना है। एक दिन सावां दिए ढोर टुट जावेगी, इस जिंदगी दी गल मुक जावेगी, हो के चुप चाप बूहा अखियां दा ठोना है, बह के तेरे कोल फिर सारे ने रोना है। अज सज्जन ते बेली छड्डी जाना है, जिदे विच रहिंदा सै हवेली छड्डी जाना है। अज सारे सज्जन ते बेली छड्डी जाना है, जिदे विच रहिंदा सै हवेली छड्डी जाना है। सज्जना ते नाल वेला लंघिया ते सोना है, बह के तेरे कोल फिर सारे ने रोना है। ओ तैनू अगे रख के मैनू अगे रख के ओ जनाजा साडा पढ़ना, ओ चुक के जनाजा साडा कब्रां नू खड़ना, ओ किसे ना जगाउणा फिर, ओ किसे ना जगाउणा फिर, ओ गूढ़ी नींद सोना है, बह के मेरे कोल फिर सारे ने रोना है। दुनिया तो ते चले जाने, आना सहाबा नाल प्यार कर ले, सहाबा नाल मुहब्बत कर ले। मैदान जंग दे अंदर मेरे नबी इंज करके अम्मारा दे कोल जांदे ने, अम्मारा अपना सर चुक के मेरे नबी दे कदमां च रख देंदा, अम्मारा अपना सर चुक के आमिना दे लाल दे कदमां ते रख देंदा, रहमतुल आलमीन दे कदमां ते रख देंदा।
میرے آقا فرماتے نے ہمارا دس تیری تمنا کی ہے؟ ہمارا کہنے نے سونیا ساریاں تمنا ہی پوریاں ہو گئیاں نے، ساریاں خواہشاں ہی پوریاں ہو گئیاں نے، دنیا تو تے چلے جانا ہے سونیا۔ میں کہنا کل قیامت دا دن ہوئے، کل میدان محشر دے اندر اللہ پاک میں نو پوچھے نے ہمارا کیویں آئے، کس حالت دے اندر آئے؟ میں کہاں اللہ جدوں میں میدان جہاد دے اندر میری جان نکل رہی سی، سار میرا سی تے قدم محمد دے سان صلی اللہ علیہ وسلم۔ سونیا اے دل دی تمنا ہے، اے دل دی آرزو ہے، ہائے ہائے روز ویکھتے ہو جنازے اٹھ دے، روز ویکھتے ہو قبرستانہ دے اندر اعلانات ہوں دے، ہائے ایک نہ ایک دن تے سونیا اور تیرا میرا بھی اعلان ہو جانا ہی۔ لیکن نبی دے یار نہ موت تو ڈر دے سن، نہ دشمن دے خوف تو ڈر دے سن، نہ کسے دے روب تے دبدبے دا ڈر سی، اونا دے دلان دے اندر ڈر سی تے صرف اللہ دا ڈر سی، اور دل دی تمنا تے آرزو ہے سی کہ اللہ جدو جائیے ایمان دی حالت دے اندر جائیے، اللہ سانو بھی ایمان دی حالت اندر لے جائے۔ اوے اکھا جدو میٹیاں زمانہ میں نروے گا، اے بھی وقت آندہ ہے اوے اکھاں جدو میٹیاں زمانہ میں نروے گا، اپنا تے اپنا بیگانہ میں نروے گا، اکھاں جدو میٹیاں زمانہ سا نروے گا، اپنا تے اپنا بیگانہ سا نروے گا، جدو نہ نظر آئے عظیم جدو نہ میں دسے آم سجنا تے یارانو، اللہ کسے نو چنگے سجن دے دے، اللہ کسے نو چنگے یار عطا کر دے، اللہ کسے نو چنگے سنگی عطا کر دے، اللہ دی قسم رب دا شکریہ ادا کریا کر، اللہ نے تینو سجن چنگے دے چھڑے نے، اللہ نے تینو یار چنگے دے چھڑے نے، جدو نہ میں دسے آم جدو تو نہ دسے آم سجنا تے یارانو، نظر نہ میں آیا جدو محمدی گلزارانو، ہر نبی پاک دام دیوانہ سان روے گا، پک پک رومن گے کئیم لوک لوک رومن گے، کوئی اس نکر وچ لگ کے رو رہے ہیں آئے میرا یار چلا گیا، کوئی اس کونے میں لگ کے رو رہے ہیں آئے آئے میری امی ٹر گئی ہے، کوئی اس کونے میں لگ کے رو رہے ہیں آئے آئے میرا بابل چلا گیا ہے، آئے آئے میرا کوئی پتر سی چلا گیا ہے، بک بک رومن گے کئیم لوک لوک رومن گے، بک بک رومن گے کئیم لوک لوک رومن گے، رو رو کے ہنجوں آندے حال پر رومن گے، گلیاں دا آیانا تے گلیاں دا آیانا تے سیانا سانو روے گا، اکھاں جدو میٹیاں زمانہ سانو روے گا، اپنا تے اپنا بیگانہ سانو روے گا، اور یار جدو دنیا تو چلے ہی جانا آنا نبی پاک نال پیار کر جویں ابو بکر نے پیار کیتا، میرے نبی دے جان سارا دیاں عظمتائیں نیاں نے، ابو بکر سن صدیق بن گیا، عمر سن فاروق بن گیا، عثمان سن سنورین بن گیا، علی سن حیدر کرار بن گیا، ابو ہریرہ سن حافظ حدیث بن گیا، او یارو بلال چل دا زمین تے اللہ نے شانہ انیاں دتیاں نے، چل دا مکہ تے مدینے دیاں گلیاں اندر آوازاں جنت اندر آ رہیاں نے، ہے کوئی کائنات کے اندر کسے دی اتنی شان، کسے دا اتنا مقام، اللہ نے اگر یہ شان دیتا ہے تو صرف میرے نبی دیاں یارانو عطا فرمایا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ چھڑ کے جا رہے سن
تو مکے دے چودھری آ کے کہندے نے عبد الرحمان جدو تو مکے آیا سا غریب سے اج مالدار ہو گیا تے اے درم و دینار دی پوٹڑی بن کے لے کے جا رہے اسی نہیں جان دینی یا نبی دا ساتھ چھڈ دے یا مال چھڈ دے عبد الرحمان کہندے نے مال چھڈ دیاں گا پر آمنہ دا لال چھڈنا اور بولو آمنہ دا لال چھڈنا نہیں سارا مال لے لیا اگے چلے سسرال والے آ گئے کہندے نے اسی نہ اپنی بیٹی نو جان دینا نہ اپنے بچیاں نو جان دینا اپنے نواسیاں نو دوتے دوتیاں نو نہیں جان دینا یا واپس آ جا عبد الرحمان ابن عوف رضی اللہ تعالیٰ کہندے نے میں بیوی بھی قربان کی تھی بیٹے بھی قربان کیتے مال بھی قربان کیتا لیکن محمد دا ساتھ چھڑ سکتا صلی اللہ علیہ وسلم نہیں مدینے پہنچے فرماندے نے سونیا تو اڈا عبد الرحمان سب کچھ لٹا کے آ گیا ہے میرے آقا مسکرائے میرے آقا فرماندے عبد الرحمان تو تے کچھ بھی نہیں لٹا کے آیا تو تے رب کولوں جنت پا کے آ گیا ہے تو تے کچھ بھی نہیں لٹایا جنت پا کے آ گئے ہیں یہ میرے نبی دے جانثار نے جنہ دا تذکرہ کسے ایک جمعے دے اندر بیان نہیں ہو سکتا انشاءاللہ عمرے دی واپسی تو بعد انشاءاللہ ایک سیرت حضرت بلال رضی اللہ تعالی عنہ جدو واپسی ہوئے گی انشاءاللہ تو سیرت بلال تے اگر زندگی نے وفا کی تھی اگر زندگی رہی تو یہ تو میرے اللہ نو پتہ ہے پتہ نہیں واپس آنا نصیب ہونا ہے نہیں ہونا تو اڈے دوستان اتنا پیار کر دیو اتنی محبت کر دیو پتہ نہیں ملاقات دوبارہ ہوئے نہ ہوئے اے میرے اللہ مکی مسجد دے سارے نمازیاں نو مکے لے جا اللہ انہاں نو مدینے بھی لے جا اللہ انہاں نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے انشاءاللہ زندگی رہی زندگی نے وفا کی تھی یار زندہ صحبت باقی انشاءاللہ پھر آ کے سیرت بلال رضی اللہ تعالیٰ نے ہوتے اس عنوان تے جمعہ پڑھاواں گے اللہ دے کے دعا ہے اللہ پاک میرا سنانا تو اٹھا سننا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین